پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 27 اکتوبر 1947 جد بھارت سن اقوام متحدہ دی قرارداداں اور کشمیری عوام دی مرضی دے خلاف سری نگر وچ اپنی فوجاں لاڑیاں مقبوضہ جموں کشمیر دے اتے ناجائز اور غاصبانہ قبضہ کر کے دا سا۔ اس وقت تے کہن کے آج تک اس بھارتی قبضے سن لکھاں کشمیریاں دی زندگیاں کو ننگل کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی تعیناتی تھی کشمیری عوام دی مشکلات وچ کئی گنا بادھا ہویا ہے۔ البتہ کشمیری عوام سن کدے بھی اپنے مادر وطن دے اتے بھارت دا ناجائز قبضہ قبول نہیں کیتا۔ بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے کشمیری عوام دی عظیم اور لازوال جدوجہد جاری ہے۔ دنیا پار وچ رہنے والے کشمیری 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے مناندے ہیں تاکہ بھارت کو یہ سنیا دتا جا سکے کہ وہ مقبوضہ جموں کشمیر دے اتے اس دے غیر قانونی قبضے کو کھلاندے ہیں۔ 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے منانے دا مقصد بھارت کو ایک پیغام دینا ہے کہ کشمیری اس دی حکمرانی کو کدے بھی قبول نہیں کر دے۔ اس 27 اکتوبر 1947 دا دیہڑا سا جد بھارت سن تقسیم بر صغیر دے اصولاں دی سراسر خلاف ورزی کردے ہوئے سری نگر دے ہوائی اڈے دے اتے اپنی فوجاں لاڑ کے جموں کشمیر دے اتے غیر قانونی طور دے اتے قبضہ کر کے دا سا۔ یوم سیاہ منانے دی کال کل جماعت جمہوریت کانفرنس سن دیندے ہوئے مقبوضہ جموں کشمیر وچ 27 اکتوبر کو مکمل ہڑتال دی اپیل کیتی ہے۔ آزاد جموں کشمیر پاکستان اور دنیا پار وچ بھارت مخالف مظاہرے اور ریلیاں دا انعقاد تھی علاوہ مسئلے کشمیر دے حوالے تھی سیمینار اور دوئے پروگرام منعقد کیتے جا سن۔ سری نگر سمیت مقبوضہ جموں کشمیر دے دویاں علاقیاں وچ پوسٹر بھی لائے گئے ہیں جنہاں وچ عوام یہ اپیل کیتی گئی ہے کہ وہ اپنے مادر وطن دے اتے بھارت دے غیر قانونی قبضے دے خلاف مکمل ہڑتال کرن۔ اقوام متحدہ دی قرارداداں وچ کشمیری عوام دے صواب رائے دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دے حق کو برقرار رکھا گیا ہے۔ RSS دی حمایت والی بھارتی حکومت سن کشمیری عوام دے تمام حقوق انہاں کول کھس کے دین۔ بھارت پچھلے 76 سالاں تھی زیادہ عرصے تھی مقبوضہ جموں کشمیر دے اتے غیر قانونی طور دے اتے قبضہ کر کے اقوام متحدہ دی قرارداداں دی دجیاں اڑا رہا ہے۔ بھارت تک کشمیری عوام دے حق خود ارادیت تھی لگاتار انکار دنیا دے واسطے ایک باندھا چیلنج ہے۔